پوے انگریز اتے کی تو ساکو جسا دکھایا اساں کر دے لالچ پیسیاں دی چا دھیاں دا پردہ لہایا اساں بنا ٹھہا دے دھیاں کو ون سکول دے وچ پچایا اگے بیٹھے انگریزی کتے ہیں انہاں سبق کیا پڑھایا انہاں کر دے بہانہ فنکشن دا انہاں کنجریاں وانگ نچایا انہاں لا دے لیکے روڑاں دے انہاں گھوڑیاں طرح بھجایا ہتھ الٹا مسلا خوش تھیندا میری دھی ہے نمبر چایا اساں جہنم دے بوہے ون کھڑے ہوش حالی بھی نہ آیا جن دھی بیٹھیے بینک دے وچ ساکو ہوں مولوی جمعہ پڑھایا ان دا اپنا نکاح دا ریحانی اون کہیں دا کیا پوایا تو دیکھ سیاست یورپ دی کی میں ساکو حص پھسایا ساکو دے دے لالچ پیسیاں دی ساکو کتے حص کھڑایا نہ ہن اگاں دے نہ پچھاں دے گل ہے سکول دا پایا تاہی کڑی مسلمان نے اسی چوڑی پجامہ پایا لا مہندی گورے ہتھاں دے اسی ٹچ موبائل کو چایا ایکو کتھو شرم حیا سی جن جمدوں بستا چایا ساڈا ملا نمک حلالی ہے نسی حق دا بول الایا رکھ ڈالر ملا پیر تلے ہس اتھائیں چا چکر لایا ایویں اقدا تھی دے زال کنو ہسی کانڈ دے بسترا چایا ہے یورپ ساڈے گھر دے وچ یورپ دین پچایا ایک عقل تسلیم کرن ہے بکھلے سو حضرت عمر کو کیڑا حال ہے ساڈیاں دھیاں دا اساں سوچ سچینے صدیاں دی ایتھے تماشا تھوڑے دیہاں دا اساں بے غیرت گدڑ بن بیٹھے ایک کم نہ شیر تے چھیاں دا ساڈی دھی دا ایک ایک وال قیمتی ہے اے ٹماٹر نہیں کلو بھی آندا